او میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، یہ جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، اور میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، آج جملے تے کوئی بھی زبان چپ نہ رہے، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، او سارے لوگ جنتی نے، یہ عقیدہ ہر مسلمان دا۔